بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیکل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وإنن حتی تسکنہ ارزقتہ ان وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد نادی علی مظہر العجائب تجدہ ہونا لک فی النوائب کل ہم وغم سینجلی بعلی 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 ادرکنی فی سبیل اللہ. دعا ہے مالک اللہ عظیم عبادت و اپنی بارگاہ قبول فرما. بنیان دا پرخلوص اہتمام لنگر نیاز خرچ اخراجات مالک اپنی بارگاہ قبول فرما. ذکر دا صدقہ مالک ازادارہ دی اللہ داری دی ہر جگہ تے ہر قدم تے محافظت فرما. جتنے بے گناہ قیدی نے مالک کا رہا فرما. جڑ بیمارے نے مالک شفائی کلی عطا فرما. اس چک دے اس گھر دے جتنے مومنین مومنات اس دنیا تو جا چکے مالک تمام دے درجات بلند فرما. کافی حضرات تشریف فرماؤ. تھوڑے بندے آمین پہ آگے بلکہ کوئی بھی نہیں آنکھ رہا چونکہ ذکر پاک دعاؤں دی قبولیت دی جگہ ہے. تھوڑے واسے چنگی دعا مغردہ سارے رل کے آمین آکھائے. میرا مالک اللہ جتنے قدردان لوگ عزت علیزدار اس ذکر پاک اچھ موجود ہیں تمام نو اس سال کربلا و شام دی زواری نصیب فرما. جڑ گئے ہیں مالک سفر آسان فرما. تمام دعاؤں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بہت بلند ہے اونچا نعرہ چاہو. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. ہاتھ بلند کر کے ختم قرآن. نعرہ حیدری. حسینیت. یزیدیت. اہل بیت دشمنات لعنت. صلوات پڑھو بواز بلند. پنجواں سردار پنجواں بادشاہ فرمیندے صلوات دے پڑھن نال رزق اور عزت وچ اضافہ ہوندا ہے. اپنے اپنے رزق اور عزت واسطے بلند صلوات پڑھو. ماشاءاللہ. عزت علیزدار تشریف فرما. یا انچ کیوں نہ کھا ارباب دانش، ارباب ادب، ارباب ذکر، ارباب فکر، ارباب شعر، ارباب سخن، ارباب ولا، ارباب عزا اور فرش مسرد علاقیاں دے حسین گوشیاں وچ آسمان تے بکھرے ہوئے ستارے دی طرح زمین تے بکھرے ہوئے انسانیت قبیلے اپنے دلان دے اندر سمٹی ہوئی ولائی تشریف لے کے اس مقدس دربار اس تشریف فرماؤ. مالک حسن سارے دا ٹھوڑے قبول فرماویں. میں حقیر دی نوکری مالک قبول فرماویں. جانے پہچانے چہرے ہو میرے علاقے دے یقیناً ویدہ پیاں چچو سخی تشریف فرما. میں اس مجلس اپنے آپ بڑا خوش قسمت سمجھدا ہاں جتھاں میرے چاچو موجود ہوندے ہیں. بڑے لوگ نے اور قدیمی عزادار نے جنہاں بڑے بڑے ذاکران انگلی نپ کے ٹرنا سکھایا. تھوڑی کیا بات ہے بڑی زندگیاں میں چاچو دی دعا ہو گئی. بسم اللہ طارق بھائی میرے بزرگ تشریف فرماؤ. میرے بھائی تشریف فرما. چھواں بادشاہ فرمیندے ہوا بندہ ہس چودن دے ذکر چاہندے جس دا آمن ہس چودن چنگا. عادتاً نہیں عبادتاً بادشاہاں دے فرمان تو ذکر دا آغاز کردا رہنا. ویکھے نوکر دے پاسے چھواں بادشاہ فرمیندے ہوا بندہ ہس چودن دے ذکر چاہندے جس دا آمن ہس چودن چنگا. وال مولا فرمیندے ہوا زبان ساڈی ذکر دی تائید وچ بولندی ہے جس دا بولن ہس چودن چنگا. وال بابا جیڑے بڑے سردار دے ذکر چ بندہ آیا وے بیٹھا ہوئے زبان ہی رکھدا ہوئے باہر بندہ کسے نوں بولن دی واری نہ دے اتھاں کہ بندہ سر ہلیندا سونا نہیں لگدا زبان نہ ہلیندا سونا. جب بھی مجلس یا جلوس میں نظر جاتی ہے ایک منٹ بھی ضائع نہیں کیتا. نوکری پاک دا آغاز کر دیتا ہے. ایک منٹ تو پہلے 4 سطریں سنا کے ویکھن لگا کتنے حاضر بیٹھے ہو. میں کہا جب بھی مجلس یا جلوس میں نظر جاتی ہے بس ایک بات دل میں اتر جاتی ہے. ارے ہاتھ کاٹے تھے عباس کے جن لوگوں نے ان کی اولاد اب بھی علم دیکھ کے ڈر جاتی ہے. کیا بات ہے کیا بات ہے. بڑی مہربانی. زندگی اچھا میں جدو انٹر ہویا تو میں علم نو ڈٹھا تو میرا دل بن گیا 4 سطریں سناواں. ہن میرے چھوٹے ویر نے ایڈا سونا نعرہ لوایا علی بادشاہ دا تے 4 سطریں علی بادشاہ دیاں ہونی چاہیے نا. دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں. آپ کے پر نور کنارے کو علی کہتے ہیں. ارے تم تو کہتے ہو علی کا سہارا ہے بدلت ہم تو نبیوں کے سہارے کو علی کہتے ہیں. شاباش. زندگیاں ہاتھ اونچے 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 رل کے حیدری. کیا بات ہے. بڑی زندگیاں اپنے ٹائم دے وچ طارق بھائی نوکری مکمل کرنا چاہنا
اگر توجہ ہوئی میرے سارے جانے پہچانے تشریف فرما نوکر بھائی ویکھے نوکر دے پاسے میں بھی نوکر ہاں تساں بھی نوکر ہو تے چلو 4-17 اور سناواں لوگ ساڈے تے اعتراض کریں دین جو تساں ہر ویلے علی علی کریں دے ہو ہر ویلے حسین حسین کر دے ہو وہ تانوں ڈر نہیں لگدا اج بھی سارا دن عزاداری کیتی بابا جی میں ہنے زنجیر زدنی کر کے تے ممبر تے تشریف فرما انہاں کہا تسی ہر ویلے حسین حسین کر دے ہو ہر ویلے علی علی کر دے ہو تانوں ڈر نہیں لگدا تواڈے بچے نہیں ڈردے میں کہا تینوں دساں کرم حسین کا مجھ پر مزید ہو جائے مروں تو لحد میں مولا کی دید ہو جائے عجیب جذبہ ہے ہر ماں دعا یہ کرتی ہے خدا کرے میرا بچہ شہید ہو جائے کیا بات ہے زندگیاں طارق بھائی دعا کر دیا جی طارق بھائی انور بھائی زندگیاں تساں جیو تواڈی کیا بات ہے اچھا چلو ایک علی بادشاہ دا تعارف سنا کے تو اس کے بعد قصیدہ پڑھنا چاہنا علی بادشاہ دے سامنے مرحب آیا مرحب دے سامنے علی بادشاہ ہے میرا وطن ہے انہاں جملیاں تے بابا جی علی بادشاہ دے تعارف تے میں سیالکوٹ گجرات داد لئی دعا بھی لئی تے میرا وطن ہے اگر وطن والے بزرگ میرے برا میرے دعا نہ دیون تے کتھوں دعا لونی ویکھے نوکر دے پاسے علی بادشاہ دے سامنے مرحب آیا مرحب دے سامنے علی بادشاہ اے ویکھیا دا دس تیرا کی نام ہے دس تیرا کی نام ہے مولا فرمایا تم دس تیرا کی نام ہے قبلہ انور بھائی مولا فرمایا تم دس تیرا کی نام ہے آدھا میرا نام مرحب ہے تو لوگ میرا نام تلواراں تے لکھ دیں سرکار فرمایا اچھا آدھا ہون دس تیرا کی نام مولا فرمایا دس میں کون آدھا دس مولا فرمایا میں امیر المومنین جت تک بات پہنچے تو تک کم از کم دعا ضرور ہونی چاہیے مولا فرمایا میں امیر المومنین میں باب علوم میں تاج اولیاء میں ثابت قدم میں حضرت المومنین میں دلیل اکبر میں ذاکر اکبر میں ساقی کوثر میں شیر خدا میں عین اللہ میں غالب لا کل غالب میں قسیم النار والجنہ میں فاروق اعظم میں وارث منبر السلونیہ میں عادی درینہ میں ید اللہ سائیں فرمے دن منو عرب چلیا دن عرش ہم جلیا دن لوگ تے کوسا دن قلم تے منصوبہ دن ترک تکبیر دن فلسطینی جوشا دن مشرقین چموتل مراد دن ابو طالب نے نام ظہیر رکھا ہے اللہ نے نام علی رکھا ہے پینگے جو میری ماں نے میرا نام حیدر رکھا ہے مل گئے کیا بات ہے نا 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 بابا بندہ ہو بولے جتے دل لے چلی سرکار دی محبت ہے گل اس بندے نالے جڑا آیا جی طرف سن بیٹھے سرکار فرمایا میں امیر علیہ السلام علم کرے زمین و آسمان ہم گشتر شمولہ دنگیاں کعبے دا گوھرہ نبی دی دیدہ ہمسرہ اللہ دا خانہ زادہ محمد دماد نبیاں دی لاجہ ماشاءاللہ جاجہ کعبے دا آجہ غریبان دا گاجہ سیدان دا راجہ تو اڈی سونی چپ دی قسم علی مولا دے چہرے دے اللہ اللہ جلال آیا سائیں مرحب دے پاس وے کیا دینا اوش جاتوں کی حد انتہا میری گرفت میں بولی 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 میرے نال میں خالق حیات ہوں قضا میری گرفت میں تمہاری جرتیں برملا میری گرفت میں تیرے جیسے جنگجو صدا میری گرفت میں پہلے بندے تو لے کے آخری بندے تک وجہ سائیں فرمدن میں جب بھی چاہوں تیگ سے قضا کے ہاتھ کاٹ دوں میں چاہوں تو زمین کو بھی تیرے ساتھ کاٹ دوں باہر بھائی دعا ہو گئی اجازت ہے بابا قصیدہ سناؤں ایک قصیدے علی سلوات سناؤں میں قصیدہ سناؤں اساں جدہ اے ہو جو ماحول بن جاوے نا تو میں بزرگاں دی یاد تازہ کرنا طارق بھائی سائیں اور اندہ قصیدہ پڑھوں ویکھے نوکر دے پاسے انور بھائی اساں راہبر منے سیدانو اساں قبرانچ ٹر گن یارے لفظ آکھن والے بندے اساں راہبر منے سیدانو سمجھا بھائی تھوڑی مدد کریں اساں راہبر منے سیدانو اساں راہبر منے سیدانو اور ساڈی غیران تے نہیں طاقت دی اساں جی بڑی مہربانی جی بڑی مہربانی جی جتنے بولے ہو بڑی بڑی مہربانی جڑے نہیں بول سکے انہاں دی ڈھیر مہربانی جو کہ انہاں اگلی 17 تے بول پڑھنا ہے ویکھے نوکر دے پاسے اساں راہبر منے سیدانو ساڈی غیران تے نہیں طاقت دی اساں راہبر سیدانو ساڈی غیران تے نہیں
तक पांदी सरेदारा नाल निभदी है ताही कमियां ते नहीं तक पांदी। क्या बात है, क्या बात है, हाथ उठाओ हैदर हैदर, हाथ बुलंद करके हैदरी। या अली चलो एडा सोना बोले हो ते शेर सुनावना चाहना। असहाबे काफ दा कुत्ता सारे जानदे हो ना, जनती है। जद जन्नत च गया फरिश्तियां रोक लिया, आख्या असा रोक ते तेन नहीं सकते वाहद भाई अनवर भाई, उन्हें आख्या असा रोक ते नहीं सकते लेकिन सानू एक गल दा जवाब दे। कुत्ते आख्या केड़ी गल दा जवाब देवां? फरिश्ते वे क्या देने साकू दसा अगे भी तेरी नस्ल दा कोई कुत्ता जन्नत च है जे कोई ना? कुत्ते आख्या नहीं अगे मेरी नस्ल दा कोई कुत्ता जन्नत च नहीं है। उस वेले फरिश्ते वे क्या देने दसा ता सही काम केड़ा कीता ही, केड़ा काम कीता ही जो जन्नत भी आवेंदा है, तेरी नस्ल दा कोई कुत्ता ही जन्नत च कोई नहीं है ते तू किवें भी आवेंदा है? उस वेले कुत्ता इन्हां दे पास वेख के फरिश्तियां दे पास वेख के आंदा मैं नमक हरामी नहीं कीते, मैं भेद किसे दा होले अने और मेरे गल है तमगा जुर्रत दा, मैं गारा बिच भी बोले नहीं तू हमन से लादी गल करने, तू हमन से तो जो मेरे पास रखे यार, तू हमन से लादी गल करने ओ मेरी बंदियां ते नहीं तक पावी। अल्लाह दी कसम 70 खा गए हैं यार। क्या बात है तुम्हारी, क्या बात है। तो संजीव बस तेरो जिंदगी बनी। सलवात पढ़ो बाबा दे बुलंद जी। अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, अल्लाह हर शय बढ़ाई अली अली करके। क्या बात है, दुआ बड़ी मेहरबानी। अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, साउंड वाला भाई। अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, अल्लाह। तो भाई 17 पढ़ने नहीं तो की जगह लोग लिखना चाहता। अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, अच्छा अल्लाह हर शय बढ़ाई। तो भाई चली रब दी खुदाई अली अली करके। बड़ी मेहरबानी, हाथ बुलंद करके हैदरी इंजनी हाथ बुलंदों में जाके खत्म कुरान गदीरी नारा हैदरी। क्या बात है, अल्लाह हर शय बढ़ाई अली अली करके। बस जल्दी जल्दी शेर सुनाना चाहना, मौसम की मुनासबत में वेदा पिया। अच्छा जदा काबे विच अल्लाह दा ए नूर आ गया, महबूब वाले तक के रब आखिया अज मुकिए जुदाई अली अली करके। क्या बात है, क्या बात है जी। जिनके अंदर हाथ बुलंद करके है दरिया अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, अल्लाह हर शय बढ़ाई अली अली करके, अल्लाह हर शय बढ़ाई अली अली करके। परेशान नहीं होना जी, तवज्जो मेरे पास है, परेशान नहीं होना जियो बसदा रहा, जिंदगी होवे तेरी। अच्छा चलो शेर सुनावा बाबा, एडा सोना नारा लवाया शेर सुनाना पिया। मलंगाना मजाज, मलंगाना माहौल, मलंगाना मजाज दा बंदा बैठे वेखी नौकर दे पास। जेड़ा मिट्टी दियां जन्नतां ओ बेचदा रहा बैके फरशां ते अरेशां वेखदा रहा, ओने कीती कमाई अली आली करके। ओए होए
قصیدہ ایک بڑی عجیب مسائل میرا بھرا پڑھ لے گا تے میں جلدی نال ایک قصیدہ سنانا چاہنا اگر توجہ ہوئی ہر ہاتھ بھی بلند ہو سی یا علی علی دی صدا بھی بلند ہو سی جو کہ موسم دی یہ جی مناسبت بن گئی تے ہن میرا دل ہے تو جے قصیدہ سنا دیں ایڈا سونا پاکاں دا علم تے میرا دل چاہتا ہے علم دیاں 4 سطرہ سناواں جی چند سطرہ سنا دیواں واحد بھائی تہاڈی زندگی ہوے تہاڈی محنت مالک قبول فرماون بانی آن دی ہے صف ماتم کو قبول فرماون مالک چاچو سخی دی مالک زندگی دراز فرماون میرے بزرگ بیٹھے نے جتنے بزرگ جوان حاضر بیٹھے ہیں مالک انہاں دی تمام دی توفیقات اضافہ فرماون طارق بھائی انور بھائی میرے ویر نے میرے بڑے بھرا نے جنہاں سانو انگلی نب کے گلفام بھائی ٹرنا سکھایا اچھا چلو اتنے سونے ماحول دے وچ سترہ سنانا چاہنا عزتاں والا در لگدا ہے در لگدا ہے عزتاں والا در لگدا ہے در لگدا ہے عزتاں والا مکا دیتی لگدا ہے اسی آگے مکا دیتی لگدا ہے عزتاں والا در لگدا ہے چاچی دی دعا لینی پڑے در لگدا ہے عزتاں والا در لگدا ہے در لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے کیا بات ہے بڑی مہربانی بڑی مہربانی زندگی ہاتھ بلند کر کے حیدری دو جنر ہے حیدری تری جنر ہے حیدری چوتھ نر ہے حیدری پانچ نر ہے پنجتنی 14 لاکھ نر ہے حیدری بھائی ساڑھے دے سوال ہوندہ ہے انور بھائی اسا جدہ سجدہ دے دیا تو سجدے گاہ تے کھا کے شفا کیوں رکھ دے سجدے گاہ تے کھا کے شفا کیوں رکھ دے توجہ بھائی میں جواب دے میں لگا سوال ہویا کھا کے شفا کیوں رکھ دے سطر پڑھنی نہیں تو نے کی دے دلوں تے لکھنا چاہنا توجہ کھا کے شفا تے